لنگھے بولن۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ بولدے نیں۔ جدوں وی کوئی پرندہ لنگھنا اے۔ کوئی وی پرندہ لنگھنا نا، بولنا۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ تے فیر اوہ آواز سن کے تے پرندے نے آ جانا۔ آ جانا تھلے۔ ہاں جی۔ ایہناں دے کول۔ ہاں، جیہڑی ایہناں دی نسل آ، اوہ آ جانی اے تھلے۔ اچھا جی۔ ہاں، دوسرا پرندہ نہیں آنا، جیہڑی ایہدی نسل آ، اوہ آ جانی۔ آ کے کردے نیں، وچھاؤندے نیں پرندیاں نوں پھڑن واسطے۔ ایہہ ڈیلی ہن اکٹھا کر رہے او تسیں مغرب دی، یعنی کہ شام توں بعد اکٹھا کر چھڈنا اے؟ ہاں جی۔ کہ تریل ترول نہ پئے، خراب ہو جاندا اے۔ نہیں، رات نوں جانور وجدے نیں نا، فیر پاڑ چھڈدے نیں۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ایس ٹائم جناب اسیں کھڑے آں پیلیاں دے وچ جناب، جنگلاں چ، ویرانے چ۔ تے ایہہ پچھے ساڈے جال لگا دا تہانوں نظر آ ای رہیا اے۔ تے ایہہ جال دے نال پھڑدے نیں طوطے، شکاری شکار کردے نیں۔ تے مزید اوہناں دے نال کرنے آں ملاقات، تہاڈی وی ملاقات کروانے آں، اوہناں نوں پچھنے آں کیویں جناب اوہ پرندیاں نوں پھڑدے نیں، طوطیاں نوں پھڑدے نیں تے کیویں جال لایا دا اوہناں، کس طرح یعنی کہ اوہ شکار کردے نیں۔ مزید اوہناں نال ملاقات کریے، انٹرویو لئیے اوہناں دا تے تہانوں وی وکھائیے جال کہ طوطے کس طرح پھڑے دے نیں اوہناں نے۔ تو ٹھیک اے جی، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو جیہڑی اے اوہناں چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھیا کرو ساڈی۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا اے، کیونکہ شکاری شکار کس طرح کردے نیں، طوطیاں نوں، پرندیاں نوں کس طرح قابو کردے نیں، پھڑدے نیں، تے جناب ایہناں ساریاں چیزاں دی معلومات اج سانوں وی پتہ لگے گا تے تہانوں وی جناب دوستو۔ تے آؤ جناب چلیے تے جا کے تے پچھیے۔ تے لو جی، ایہہ جناب جال لگا دا اے، ایہہ پھڑدے نیں طوطے۔ تے جناب نالے دے بندے نال کرانے آں انٹرویو، لینے آں اوہدا، پچھنے آں کہ جناب کیویں پھڑدے نیں طوطے۔ ایہہ جال لا کے ویکھیا، جال لگا دا اے، ڈنڈے لا کے باہر پیلیاں دے وچ۔ تے ایہہ جناب، ایہہ وی بڑا کم جے، ویکھو یار، ہیں؟ کڈا وڈا جال لا کے جناب تے طوطیاں دا کم ہون ڈیا دا۔ مزید چلیے بندے دے کول کہ طوطے پھڑدے کس طرح نیں۔ کیا بات اے جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ لو جی، ایہہ بھائی جان نال تہاڈی ملاقات کروا رہے آں۔ ویکھیا جال لگا دا اے، ایہناں نے کنا وڈا جناب اچا کر کے جال لایا دا اے تے پیلیاں دے وچ۔ تے مزید ایہناں نوں پچھنے آں، گل بات کرنے آں۔ اچھا بھائی جان، ایہہ کی سسٹم اے تے جال کاہدے واسطے لایا دا تسیں؟ ایہہ طوطے پھڑن واسطے لایا دا جال۔ تھوڑا جیہا اچی بولنا اے، آواز جیہڑی اے نا اوہ ساڈے ویوراں نوں کلیئر آئے۔ اچھا۔ ایہہ طوطیاں واسطے جال لایا دا، طوطے پھڑن واسطے۔ ٹھیک اے، ایہہ کس طرح طوطے پھڑدے او تسیں؟ ایہہ طوطے پھڑنے اس طرح بئی بلارے لائے دے نیں ہاں وچ۔ اچھا۔ ٹھیک اے، اوہ بولدے نیں، طوطے اتوں لنگھدے نیں، اوہ طوطے بہہ جاندے نیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ آ سٹ کرانی اے تے طوطا جالی دے وچ۔ سٹ کس طرح کرانی اے، مثلاً کی طریقہ واردات؟ میں ہن کوئی وی شے مارنی اے، درخت نوں تے وجدے نیں وچ۔ اوہ، اچھا۔ وچ وجدے نیں، جدوں انج اڈدے نیں تھلے نوں۔ وچ پھس جاندے نیں، اسیں پھڑ لینے آں۔ اچھا جی۔ ہاں۔ تے دانا دونا کوئی نہیں پایا ہوندا کی؟ کوئی دانا شانا نہیں پایا دا۔ اچھا۔ ہاں، پھڑ کے ہاں دانے پانے نیں بعد چ۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ ایہہ کڈا کو وڈا جال ہوندا اے ایہدا؟ کوئی سائز سوز کنا کو ہوندا اے؟ ایہہ سائز ایہدا جی 25 فٹ اچائی اے ایہدی۔ اچھا۔ تے 450 فٹ لمبائی اے ایہدی۔ یعنی کہ چار چفیرے جیہڑا نا، 450 فٹ اے تے 25 فٹ ہائٹ۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے کنے کو پرندے اک دن چ پھڑ لیندے او تسیں؟ اجے تاں موسم شروع ہو رہیا، اک، دو، تن، چار پھڑ لئی دے نیں ڈیلی۔ اچھا جی۔ ہاں، صبح ٹائم، پچھلے ٹائم۔ بس طوطے ای پھڑدے او یا ہور وی کوئی پرندے؟ نہیں نہیں، طوطا ای۔ اچھا جی۔ تے ایہہ کنے دا طوطا اک سیل ہو جاندا اے؟ ایہہ عمر دے حساب نال طوطا سیل ہوندا اے۔ اچھا جی۔ جنی عمر ہوئے اوہدے مطابق۔ بچہ جیہڑا؟ بچہ اے وی 500 دا، 700 دا، 500 دا، 700 دا ای۔ اچھا، تے زیادہ عمر دا جیہڑا ہوندا اے، اوہ زیادہ پیسے؟ 4500 دا، 2500 دا، 3500 دا۔ کردے کی نیں طوطیاں نوں؟ باہر دے ملکاں چ جاندے نیں طوطے۔ ایہہ بولن والے وی وچ ای ہوندے نیں طوطے؟ ایہناں نوں آپ ای سکھانا پیندا۔ ایہہ سارے ای بولدے نیں؟ ہاں، بچے نوں سکھانا پیندا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑے اندر تسیں جیہڑا شکار کرن واسطے یعنی کہ پرندے لائے دے نیں، اوہ کی لایا دا، اوہ دسو سانوں چل کے۔ اوہ وی طوطے نیں۔ آئیو۔ اک تے ایہہ طوطا اے۔ اچھا جی۔ ایہہ اڈدا انج۔ ایہہ یعنی کہ بولے گا؟ نہیں، ایہہ اڈے گا، ایہہ جھنڈی اے۔ ایہہ اڈے گا، جانور ویکھ کے آئے گا ایتھے بھئی ایتھے وی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ لایا دا، کھلا ای چھڈیا دا کہ ایہہ اڈے، ہاں، پھڑپھڑائے۔ ہاں۔ اچھا جی۔ ایہہ نیں جی۔ ایہہ کی نیں جی؟ تھوڑا جیہا تانہہ چکو ہاں بانس نوں۔ ایہہ طوطے ای نیں۔ اچھا جی۔ لال سرے نیں، وچ کاٹھے نیں۔ ٹھیک اے جی، ایہہ بچے نیں؟ نہیں، جوان نیں۔ ایہہ سائز ای ایڈا ہوندا۔ اچھا جی۔ ہاں جی۔ نہیں، ایہہ جیہڑے نیں ایہناں دیاں، ایہہ جیہڑا دماں نیں، دماں۔ ایہہ کٹی دیاں نیں۔ اچھا جی۔ کہ اڈن نہ؟ اڈن نہ۔ اچھا جی، صحیح ہو گیا۔ ایہہ بولدے نیں تے فیر پرندے یعنی کہ ایہناں دی آواز سن کے آندے نیں؟ ہاں جی۔ اچھا جی۔ ایہہ کاٹھی اے مادی۔ اچھا جی۔ ایہہ لال سرا جی، نر۔ ایہہ ایہناں دیاں نسلاں دے ناں نیں؟ ہاں جی۔ اچھا۔ ایہہ تن لال سرے نیں۔ اچھا۔ تے دو کاٹھے نیں۔ ٹھیک ہو گیا، سارے ای پھڑو اک واری ہتھ چ، تے فیر ایہناں دا جیہڑا نا اوہ دسنا تسیں کہ کیہڑی کیہڑی نسل دے نیں تے کی کوالٹی اے ایہناں دی تے کنے کنے دے لئے نیں۔ ایہہ تسیں لئے ہن شکار کھیڈن واسطے؟ تیار کیتے نیں آپ۔ اچھا، ایہہ بچے لے کے تے تیار کیتے نیں؟ ہاں جی۔ کی مثلاً تیار کیتا ایہناں دا؟ تیار کیتے نیں بھئی ایہہ چپ کر کے بہن نا، جدوں کوئی جانور اتوں دی لنگھے بولن۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ بولدے نیں۔ جدوں وی کوئی پرندہ لنگھنا؟ کوئی وی پرندہ لنگھنا نا، بولنا۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ تے فیر اوہ آواز سن کے تے پرندے نے آ جانا۔ آ جانا۔ تھلے۔ ہاں جی۔ ایہناں دے کول۔ ہاں، جیہڑی ایہناں دی نسل آ، اوہ آ جانی اے تھلے۔ اچھا جی۔ ہاں، دوسرا پرندہ نہیں آنا، جیہڑی ایہدی نسل آ، اوہ آ جانی۔ اچھا جی۔ ہاں۔ بعد چ تسیں کوئی چھیڑ چھوڑ کرنی اے؟ ہاں، بوتلاں رکھیاں نیں، ہاں، بجری پا کے۔ اوہ چھیڑ کرنی اے تے اوہ پرندے نے ڈر کے دوڑن دی کوشش کرنی اے۔ ایہہ جانور تانہہ نوں نہیں جاندا، ایہہ جانور تھلے نوں جاندا۔ اچھا۔ اسیں جدوں اتوں سٹ مارنے، ایہنے وچ پھس جانا۔ ڈر کے۔ ڈر کے۔ ایہہ جال ویکھ لو، نظر تے نہیں آ رہیا۔ ہاں، صحیح اے، نظر آ رہیا اے ذرا پرندیاں نوں ذرا۔ لو اے نا، دھند شند چ نظر نہیں آئے گا۔ ہاں، یعنی کہ سردی چ زیادہ کم ہوندا اے۔ سردی چ ہن سٹارٹ اے نا، سیزن سٹارٹ ہو رہیا ہن۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ ہن کنے مہینے ایتھے ای رہنا تسیں؟ ایہہ ہن کنکاں تک ایتھے ای رہنا۔ اچھا جی۔ ہاں، جنے کنکاں نوں سٹے پینے نیں نا دُدھ دا، ٹھیک اے، اودوں تاڑی ایتھے ای اے۔ چلو جی، مزید اسیں جناب جدوں تسیں شکار شکور کھیڈو گے، انشاءاللہ فیر وزٹ کراں گے اپنے۔ ایہہ ڈیلی ہن اکٹھا کر رہے او تسیں مغرب دی، یعنی کہ شام توں بعد اکٹھا کر چھڈنا اے؟ ہاں جی۔ کہ تریل ترول نہ پئے، خراب ہو جاندا اے۔ نہیں، رات نوں جانور وجدے نیں نا، فیر پاڑ چھڈدے نیں۔ ہاں، ٹھیک اے، یعنی کہ سیفٹی واسطے ڈیلی اکٹھا کر دینا تے صبح آ کے فیر ایہنوں یعنی کہ انج ای کھول دینا۔ ہاں جی۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ ویکھ لو کنا اچا وڈا جال اے دوستو۔ تے ایہہ جناب 25 فٹ جناب ایہدی ہائٹ اے تے 450 فٹ ایہدی جیہڑی اے نا لمبائی اے، چار چفیرے جیہڑا کہ کردے نیں، وچھاندے نیں پرندیاں نوں پھڑن واسطے۔ اک دن میں کھلا چھڈ گیا ہاں۔ اپنے ویوراں نوں وکھاواں گے کس طرح پرندیاں نوں پھڑدے نیں تے ایہہ جناب اج ایہناں نے تہانوں دسیا اے، مزید جیہڑا نے شکار شکور کھیڈن گے تے انشاءاللہ فیر ہوئے گی ایہناں دے نال ملاقات اک نویں دن دے نال تے نویں طوطیاں دے نال انشاءاللہ۔ ٹھیک اے دوستو، تے اودوں تک سانوں دیو اجازت۔ اج دی ویڈیو ایتھے ہی کرنے آں اینڈ۔ انشاءاللہ تہانوں ضرور پسند آئی ہوئے گی، امید کرنے آں اسیں۔ تے اگر ویڈیو پسند آئی اے تے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے تے سانوں رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔